حضرت عروہ بارکی نے ڈبل منافع لیا. حضرت اللہ دے پاک پیغمبر نے دعا دیتی ہے اللہ تیرے کام دے اندر برکتاں نازل فرمائے. پھر صحابی آندے نے ایسی برکت پئی اس برکت دا رزلٹ بھی سن لو. صحابی آندے نے جدو نبی دی دعا مل گئی اس تو بعد میں جیڑا بھی کاروبار کیتا پاویں میں مٹی نو ہاتھ لایا اللہ نے میرے واسطے سونا بنا دیتا. سامعین محترم، اج دی اس مختصر ملاقات دے اندر میں اس بات دی طرف نشاندہی کراں گا کہ حقیقت دے اندر برکات دا منبع اور محور اللہ دی ذات ہے. اللہ دی ذات ہی برکتاں والی ہے. اللہ دی ذات نے ہی کائنات دیاں کچھ چیزاں نو بابرکت بنا دیتا. انہاں نو بابرکت بنا کے اعزاز دین والی بھی اللہ دی ذات ہے. جس طرح کہ قرآن دے اندر فرمایا تبارک الذی بیدہ الملک، برکت والی ہے وہ ذات جدے ہاتھ دے اندر بادشاہی ہے. وَهُوَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قدیر، اور وہ ہر چیز تے قادر ہے. جیڑی چیز نو چاہے برکت والی بنا دوے اور جنوں چاہے برکات تو محروم کر دوے. حقیقت دے اندر برکت ہی اصل باعث سکون چیز ہے. اگر رب برکت نہ پائے تو انسان دی زندگی دا سکون ختم ہو جاندہ. او دیاں ایک نہیں بلکہ 20 مثالاں موجود نے کہ انسان دے کول مال و دولت بھی ہے، دنیا دی ہر قسم دی سہولت بھی موجود ہے، لیکن جے رب نے برکت نہیں پائی تے اے دا دل دنیا دے مال نہ رجیا نہیں، اے لالچی دا لالچی ہی رہا. اللہ دی ذات نے انہوں اولاد دے نال بھی نوازیا، اولاد جیسی نعمت بھی عطا کی تھی. اور اولاد ایک ایسی نعمت ہے جڑی دنیا دے کسے کارخانے چو مل دی نہیں، لیکن اس اولاد جیسی عظیم نعمت دے اندر بھی برکت پان والی اللہ دی ذات ہے. اگر اللہ دی ذات برکت پا دوے تے اولاد فرما بردار، تے جے کر اگر برکت رب نہ پائے تے ایسی اولاد پھر انسان دعاواں ہی کردا رہندا کہ یا اللہ اے دے نالوں نہ ہی دیندا تے چنگا سی. تو معلوم ہی ہویا کہ دنیا دے مال و دولت دے نال، اولاد دی کثرت دے نال، دنیاوی سہولتاں دے نال بات نہیں بندی جنی دیر تک عرش والا رب برکت نہ پائے. بڑے بڑے ایسے لوگ موجود نے کہ جنہاں نو اللہ نے اولاد عطا کیتی ہے لیکن پترا دے منہ نو ترس گیا. بیٹا جوان ہویا، انہیں کہا ابا جی میرا اتھے گزارا نہیں ہوندا لہذا میں تے یورپ ہی جانا ہے. وہ آپ بھی یورپ چلا گیا، اپنی فیملی نو بھی یورپ ہی لے گیا. بڈھا باپ گھر دے اندر کلا، بڈھی ماں گھر دے اندر اکلی، تے اینو برکت نہیں آندے. برکت آندے نے مال بھاویں دنیا دا تھوڑا ہے لیکن دھیاں پتر اے دے کول سوندے نے، اینو سکھ چین دی سکون دی نیند آندی ہے. ضروریات بھی اللہ گزارے مطابق پوریاں کرتے جاندے نے. کسے کولو منگنا نہیں پیندا، کسے کولو سوال کرنا نہیں پیندا، کسے اگے ہاتھ پھیلانا نہیں پیندا، کسے اگے جھولی کر کے سوال کرنا نہیں پیندا. ضرورتاں پوریاں ہو رہی نے. دھیاں پتر اکھاں دے سامنے نے، رات نو اپنے گھر آ کے سوندا، اینو برکت کیا جاندا ہے. تو برکت پان والی اللہ دی ذات ہے. اللہ دی ذات ہی اصل دے اندر برکت دا محور ہے، برکت دا منبع ہے. اگر اللہ دی ذات برکتاں روک لوے، کائنات دا کوئی فرد و بشر برکت عطا نہیں کر سکتا.
اللہ فرماندے نے لفتحنا علیہم برکات من السماء کہ اسی آسمان تو برکتاں دے دروازے کھول دینے ہیں. جدوں اسی کھول دینے ہیں تانوں برکتاں ملدیاں نے, جدوں اسی بند کر دینے ہیں تسی برکتاں تو محروم ہو جاندے ہو. تو برکت پان والی اللہ دی ذات ہے. فرمایا تبارک الذی بیدہ الملک, برکت والی وہ ذات جدے ہاتھ دے اندر بادشاہی ہے. وَهُوَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ, اور ہر چیز تے وہ قادر ہے, جنوں چاہے با برکت بنائے, جنوں چاہے وہ برکتاں تو محروم کر دے. نہیں سمجھ آئی تو قرآن دا ایک اور مقام سنو. فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا, برکت والی یہ وہ ذات جن نے اپنے بندے محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل فرمایا. وہ ذات برکتاں والی ہے. پھر صرف وہ ذات ہی برکتاں والی نہیں بلکہ فرمایا وہ دا نام بھی برکتاں والا ہے. وہ دا نام بھی برکتاں والا ہے. سورہ رحمان پڑھ کے دیکھ لو. سورہ رحمان دی آخری آیت دے اندر اللہ نے کی ارشاد فرمایا تبارک اسم ربک ذل جلال والاکرام, کہ با برکت تیرے رب دا نام. تبارک اسم ربک ذل جلال والاکرام, تیرے رب دا نام با برکت ہے جڑا بڑے جلال والا ہے, بڑیاں عزتاں والا ہے. او دا نام ہی برکتاں والا ہے. ایسا برکتاں والا نام کہ انسان دشمن دے ہر شر تو محفوظ ہو جائے. جنہوں نے صرف نام ہی کافی ہے. سنیا جنا کہ صرف نام ہی کافی ہے. وہ اللہ دی ذات دا برکتاں والا نام ہی ایسا کہ صرف نام ہی کافی ہے. کس طرح صرف نام ہی کافی ہے؟ نبی علیہ الصلوۃ والسلام آرام فرما رہے ہیں, آپ نے اپنی تلوار درخت دے نال لٹکائی. ایک مشرک آیا, انہیں تلوار پکڑی, آپ نو بیدار کیتا, کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم دسو میرے کولو تانوں کون بچائے گا. ذرا منظر تے دیکھو, دشمن نے تلوار پکڑی ہے, تلوار بھی تہاڈی تے قبضہ کیتا ہے, تسی ہوو بھی بے ہتھیار. تو ذرا اپنی بے بسی دا اندازہ فرماؤ. لیکن صرف نام ہی, بولو نام ہی, نہیں سمجھ آ رہے, صرف نام ہی کافی ہے. پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے تو پوچھنا ہے کہ کون بچائے گا, لے پھر سن اللہ, بس اس تو علاوہ کوئی گل نہیں کی. صرف اللہ دا نام ہی لیا, کمبل لگ پیا, تلوار ہتھوں ڈگ پئی. پھر نبی علیہ الصلوۃ والسلام نے تلوار پکڑی. آپ فرماندے نے ہون دس میرے کولوں تینوں کون بچائے گا. اندھا جناب معافی دے دیو, میں تھوڑے کو معافی چاہتا. آپ فرماندے نے ہن انج معافی نہیں ملنی, ہن معافی کسی گل نال ملے گی. آئندہ تو ساری عمر تو ساڑھے مقابلے تے نہیں آئے گا, یہ لکھ کے دے تینوں معافی دے دینا. تو صرف نام ہی کافی ہے. تبارک اسم ربک ذل جلال والاکرام, فرمایا تیرے رب دا نام ہی برکتاں والا. کس قدر برکتاں والا. فرمایا کھانا کھان لگیا بسم اللہ الرحمن الرحیم پڑھو, اللہ دی ذات برکتاں پا دے گی. دو بندیاں دا کھانا تناں نو کافی ہو جائے گا, تناں دا کھانا چواں نو کافی ہو جائے گا. اللہ دی ذات برکتاں نازل فرمائے گی. اگر تسی اللہ دا نام نہیں لو گے اللہ دی ذات برکت نو روک لوے گی. پھر ایک اور حدیث سنو, پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جس کام دی ابتدا تے اللہ دا نام نہیں لیا جاندہ وہ کام ہوندا ہی بے برکت ہے. اس کام دے اندروں برکت ختم ہو جاندی ہے, اس کام چو سکون ختم ہو جاندہ ہے, برکتاں ختم ہو جاندیاں نے. فرمایا ہر کام دی ابتدا تے اللہ دا نام لیا کرو. دکان کھولن لگیا بسم اللہ پڑھو, کمرے دا دروازہ کھولن لگیا بسم اللہ پڑھو, اپنا گھر دا دروازہ بند کر کے گئے ہو کتے آیت الکرسی پڑھ کے گئے ہو, واپس آئے ہو بسم اللہ پڑھ کے تالا کھولو. اللہ دا نام لو, اللہ دے نام دے اندر ہی برکت ہے. تبارک اسم ربک ذل جلال والاکرام. اور لوگوں اے بھی بات یاد رکھو, برکت اللہ دے نام دے اندر ہے, 786 دے اندر نہیں. بعض لوگ لکھ رہے ہیں 786 دے اندر برکت نہیں. برکت اللہ دے نام اندر.
نبی علیہ الصلوۃ والسلام نے خط لکھے تو کی لکھیا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ خط کنہ دی طرف جا رہا ہے؟ کافراں دی طرف۔ خط کنہ دی طرف جا رہے ہیں؟ مجوسیاں دی طرف۔ خط کنہ دی طرف جا رہے ہیں؟ اگ دے پجاریاں دی طرف۔ نبی علیہ الصلوۃ والسلام نو نہیں سی پتا جنہ دے کول خط جانا وہ کافر نے، یہودی نے، مشرک نے، مجوسی نے، غیر مسلم نے، اللہ نو نہیں مانتے، لیکن فرمایا مینوں اس گل نال کوئی پرواہ نہیں، میں اپنا فریضہ ادا کر رہا۔ خط دی ابتدا تے بسم اللہ الرحمن الرحیم اللہ دا نام لکھ رہا۔ اس بسم اللہ دا ادب وہ کافر کرے یا نہ کرے یہ اگوں دی ذمہ داری ہے۔ پھر ایک مجوسی نے کیتی بے حرمتی، اللہ دے نام دی کیتی بے حرمتی۔ نبی علیہ الصلوۃ والسلام دا خط گیا، انہیں پڑھیا، خط نو پھاڑ دیتا۔ نبی علیہ الصلوۃ والسلام نو دسیا گیا محبوب تہاڈا خط انہیں پھاڑ دیتا۔ آپ فرماندے نے انہیں میرا خط نہیں پھاڑیا، انہیں اپنی حکومت نو پھاڑ دیتا۔ ساڈے استاد فرمایا کرتے ہیں تسی ذرا غور کر کے ویکھ لو، اج پوری دنیا دے اتے مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک، کسے خطے دے اتے، کسے ملک دے اتے مجوسیاں دی حکومت نہیں، یہودیاں دی حکومت مل جائے گی۔ عیسائی حکومت کرتے نظر آؤ گے، ہندو حکومت کرتے نظر آؤ گے، سکھ حکومت کرتے نظر آؤ گے، لیکن مجوسی حکومت کرتے نظر نہیں آؤ گے۔ کیوں؟ انہوں نے خط دی بے حرمتی کی تھی، اس بسم اللہ والے خط نو پھاڑیا۔ آپ فرماندے نے انہوں نے میرے خط نو نہیں پھاڑیا بلکہ اپنی سلطنت نو پھاڑ دیتا۔ تبارک اسم ربک ذی الجلال والاکرام۔ اللہ دی ذات دا نام ہی برکتاں والا ہے۔ اللہ اکبر۔ فرمایا اللہ دا نام برکتاں والا ہے، پھر اللہ دا کلام برکتاں والا ہے، پھر اللہ دا کلام برکتاں والا ہے۔ وَهَذَا كِتَابٌ أَنزَلْنَاهُ مُبَارَكٌ فَاتَّبِعُوهُ وَاتَّقُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ فرمایا اساں ایک کتاب نازل کیتی ہے مبارکن، برکت والی ہے۔ کیسی برکتاں والی کتاب ہے کہ جدے شروع تے بسم اللہ الرحمن الرحیم لکھی، برکتاں والی ہے، جدیاں برکتاں ہی برکتاں نے۔ پھر او دی شروع تے ایسی صورت بیان کی تھی سورۃ الفاتحہ، جدیاں برکتاں ہی برکتاں نے، ہر مرض دی شفا، روحانی امراض دی بھی شفا، جسمانی امراض دی بھی شفا، سورۃ الفاتحہ۔ کسی نو شیطانی اثرات نے اللہ شفا عطا کر رہے ہیں، کسی نو جسمانی بیماری ہے اللہ شفا عطا کر رہے ہیں۔ وہ جڑے چودھری نو سپ نے ڈنگیا سی، سپ دا ڈنگنا، جسم دے اندر زہر پھیلنا، دسو روحانی بیماری ہے کہ جسمانی بیماری؟ کیوں جی؟ جسمانی بیماری ہے نا۔ تو حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ نے کی کیتا؟ سورۃ الفاتحہ پڑھ کے دم کیتا، جسمانی بیماری دور ہو گئی۔ ساڑھے استاد فرمایا کر دیں ایک بندہ بیرون ملک لا علاج ہو جاتا، ڈاکٹرہ نے کیا ادا علاج ہی کوئی نہیں، ادا علاج تے چلو ہے سمجھ وچ آوندا کہ اینو اے بیماری ہے اور ادا علاج اے وے، لیکن ادا علاج کرنے واسطے جنہ دوائیاں دی ضرورت ہے ساڈے کول وہ دوائیاں ہی دستیاب نہیں۔ انہاں کہا اچھا چلو ٹھیک ہے، آخر تے تانوں پتہ پھر مولوی بھی بچدے نے بیچارے۔ انہوں نے کہا چلو دم کرا کے ویکھ لو، نہ کرا کے ویکھ لینے۔ کسی مسلمان کو گئے، انہوں نے کہا جی دم کر دیو، انہیں فاتحہ پڑھ کے دم کیتا، پانی مریض نو پلان لگے، ڈاکٹرہ نے روک دیا، ڈاکٹرہ نے روک دیا، کہا پانی پہلا ساڑھے کو لے کے آؤ، اسی انہوں اپنی لیب تے لیبارٹری تے چیک کران گے، تو اڈا دم تے بڑا ایمان ہے، بڑا یقین، اسی انہوں چیک کرنے ہیں۔ جدو انہوں نے اپنی لیبارٹری تے وہ پانی چیک کیتا، ڈاکٹر کہہ لگے جنہ دوائیاں دی ضرورت سی جیڑیاں سانو لب دی نہیں سن، اللہ دی ذات نے انہوں دے اثرات اس پانی وچ پا دیتے تھے۔ جسمانی امراض دی شفا، سورۃ الفاتحہ شروع دے اندر ایسی صورت بیان کر دیتی کہ جڑی شفا ہی شفا ہے، انسان واسطے برکتاں ہی برکتاں نے۔ پھر آخر دے اندر دو صورتاں، اللہ اکبر، وہ بھی باعث شفا، وہ بھی شیطانیت دا علاج، بڑے تو بڑا شیطانی اثر ہوئے، انہاں شیطانی اثرات کو توڑ کے رکھ دین والیاں آخری دو صورتاں۔
جدی ابتدا بھی شفاواں والی جدی انتہا بھی شفاواں والی، جدی ابتدا بھی برکتاں والی جدی انتہا بھی برکتاں والی۔ فرمایا وَهَذَا کتاب انزلناہ مبارک، اساں یہ کتاب تانوں دتی ہے برکتاں والی، ایدیاں برکتاں ہی برکتاں نے، مبارک با برکت کتاب ہے، جتھے پڑھی جاندی ہے اللہ دی ذات برکتاں نازل فرما دیندے ہیں۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا سورۃ البقرہ دے نال پیار کریا کرو، سورۃ البقرہ دے نال پیار کریا کرو، محبت کریا کرو۔ اے سورۃ البقرہ دا پڑھنا باعث برکت ہے۔ فرمایا سورۃ البقرہ دا پڑھنا باعث برکت ہے، اور جیڑا انسان سورۃ البقرہ نہیں پڑھدا او دے واسطے باعث حسرت ہے۔ باعث حسرت کی ہے، قیامت والے دن پچھتا رہا ہوئے گا، پچھتاوا آئے گا قیامت والے دن، افسوس کرے گا کاش میں فلاں وقت ضائع نہ کردا، فلانا وقت بھی ضائع نہ کردا، فلانا وقت بھی ضائع نہ کردا۔ تو سورۃ البقرہ دا پڑھنا باعث برکت ہے، انہوں چھوڑنا باعث حسرت ہے۔ پوری دی پوری کتاب اللہ نے باعث برکت بنا دیتی۔ وَهَذَا کتاب انزلناہ مبارک، ایک کتاب ہی برکتاں والی، اللہ دی ذات دا نام بھی برکتاں والا، اللہ دی ذات دا کلام بھی برکتاں والا۔ پھر اگے آ جاؤ، جس رات نو اللہ نے کتاب نازل فرمائی اور رات برکتاں والی، انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین۔ فرمایا جس رات نو اسا اپنا کلام نازل فرمایا نا، ایدیاں برکتاں دا فیض اس حد تک جاری کر دیتا، یہ رات بھی برکتاں والی ہو گئی ہے، اس رات نو ہی اللہ نے بابرکت بنا دیتا۔ پھر جس سینے تے قرآن آیا اللہ دی ذات نے وہ سینہ برکتاں والا بنا دیتا، اس ذات دا پسینہ برکتاں والا بنا دیتا، اس ذات دا مدینہ برکتاں والا بنا دیتا۔ اللہ دی ذات نے برکتاں ہی برکتاں کر دیتی ہیں۔ گزشتہ جمعے تو ہی سن چکے ہو کہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا جسم مبارک برکتاں والا، آپ دے ہاتھ برکتاں والے، آپ دیاں زلفاں برکتاں والیاں، آپ دا لعاب برکتاں والا، آپ دے وضو دا پانی برکتاں والا۔ نبی علیہ الصلوۃ والسلام جتھے موجود ہوندے نے آپ دی موجودگی برکتاں والی، آپ دا وجود برکتاں والا۔ لیکن یہ ساریاں چیزاں اللہ دی ذات نے با برکت بنائیاں نے، انہاں با برکت چیزاں دا سانو علم کتھوں ہوئے گا؟ سوال ہے پیدا ہوندا کتھوں علم ہوئے گا؟ کیڑی دکان تو ایسا سبق ملے گا، کیڑی دکان تو ایسا درس ملے گا؟ فرمایا وہ اللہ دا گھر نے، وہ مسجداں نے، انہاں مسجداں چو تانوں سبق ملے گا برکت دا، انہاں مسجداں چو تانوں درس ملے گا برکت دا، کہ کیویں تو برکتاں اللہ دی ذات اپنے ذرائع دے نال انسان تک پہنچاندی ہے۔ انہاں مسجداں تو درس ملے گا، اللہ دی ذات نے انہاں مسجداں نو برکت والا بنایا، اور ساریاں مسجداں دا ہیڈ آفس کیڑا والا؟ ہاں کپلیکھا جے، ساریاں مسجداں دا ہیڈ آفس بیت اللہ، اللہ نے اس بیت اللہ نو برکتاں والا بنایا۔ آندے نے پردیس ہی ہوندا، کیوں جی آندے نے کہ نہیں؟ پردیس ہی ہوندا، تو پوچھو ہاں جڑے بیت اللہ چ ہو کے آنے کدی گھر دی یاد آئی سن؟ حالانکہ انسان دی فطری چیز وہ بچیاں نو یاد کردا ہے، بیٹیاں نو یاد کردا ہے، سوچ چلی جاندی ہے، لیکن ادریواں نہیں محسوس کردا کہ میں ادھر گیا۔ ایسی برکتاں والی جگہ فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اساں بیت اللہ نو برکتاں والا بنایا، ایتھے برکتاں ہی برکتاں نے۔ کیسیاں برکتاں کہ دیاں برکتاں واسطے اللہ دے خلیل جناب ابراہیم علیہ السلام نے دعاواں کیتیاں۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ مکے واسطے تے ابراہیم علیہ السلام نے دعاواں کیتیاں، اور میں مدینے واسطے دعاواں کرنا۔ اللہم بارک لنا فی سائنا، اللہم بارک لنا فی مدنا، اللہم بارک لنا فی مدینتنا۔ اللہ میرے شہر مدینے چ برکتاں دے دے، اللہ ساڈے سا دے اندر برکتاں دے دے، اللہ ساڈے مد دے اندر برکتاں دے دے، اللہ اس مدینے دے ناپ تول دے اندر برکتاں دے دے۔ نبی علیہ الصلوۃ والسلام دعاواں کر رہے ہیں۔ تو مسجداں برکتاں والیاں کس قدر برکتاں والیاں، فرمایا ایک نماز پڑھو
लाख नमाज। मस्जिद नबवी ऐसी बरकत वाली, एक नमाज पढ़ो 1000 नमाज के बराबर सवाब। फरमाया मस्जिद अक्सा जिन्हों बैतुल मुकद्दस किया गया, वो मस्जिद अक्सा बैतुल मुकद्दस भी ऐसी बरकत वाली, एक नमाज पढ़ोगे तो शाबाश, बड़ी अच्छी आवाज़ आई, किधरों? नहीं 500। अल्लाह तुहाडे इल्म च इजाफा फरमाए। 500 नमाज के बराबर सवाब। सही रवायत है ये, बाकी चलो कई गल्लां पैदल भी होंदियां ने, तुसां सुनियां होंदियां मशहूर, पर सही बात है ये 500 नमाज के बराबर। बैतुल मुकद्दस बरकतां वाला किवें? फरमाया सुबहानल्लज़ी असरा बि अब्दिही लैलम मिनल मस्जिदिल हरामी इलल मस्जिदिल अक्सा अल्लज़ी बारकना हौलहू लिनुरियहू मिन आयातिना इन्नहू हुवस समीउल बसीर। मस्जिद अक्सा भी बरकतां वाली, मस्जिद नबवी भी बरकतां वाली, बैतुल्ला भी बरकतां वाला, ते तुहाडी मस्जिद शफीक भी बरकतां वाली। हर मस्जिद नू अल्लाह ने बरकत वाला बनाया, हर मस्जिद नू अल्लाह ने बरकत वाला बनाया। किवें? फरमाया व कसरतुल खुताया इलल मसाजिद, तुहाडा कसरत दे नाल मस्जिद दी तरफ जाना अल्लाह तुहानू माफ कर देंदे ने। जिन्ने कदम चल के जाते हो, हर कदम के बदले मुआफ़ी भी मिलती है, हर कदम के बदले नेकियां भी मिलदियां ने, और हर कदम के बदले अल्लाह दर्जात भी बुलंद कर देंगे। मस्जिद बरकत वाली होई के ना, तो जे अव्वल वक्त जुमा पढ़ने वास्ते आओ तो कितना सवाब है, ऊँट की कुर्बानी के बराबर। मस्जिद बरकत वाली होई के ना, हर एक मस्जिद बरकत वाली। फरमाया मस्जिद के अंदर आ गए हो, शर्ते वे चुप करके बैठे रहो, शरारता ना करो, शोर ना करो, फजूल बातें ना करो, गप्पा शप्पा ना मारो, इंतज़ार करो नमाज दा। फरमाया कुछ नहीं कर रहे, अपनी ज़बान तो कुछ नहीं पढ़ रहे, इंज ही समझो कि तुसी नमाज दे अंदर ही हो। फरिश्ते तुहाडे वास्ते बख्शिश दियां दुआवां कर दे। ऐसी बरकत वाली जगह कि अव्वल वक्त ते आओ, खतीब दे करीब हो के बैठो, तवज्जो दे नाल खुतबा सुनो, तवज्जो दे नाल खुतबा सुनो, लगव हरकत तो बचो। फरमाया ऐसी बरकत वाली जगह कि जिन्ने कदम तुसी चल के आए हो, हर कदम दे बदले साल दे रोज़ियां दे बराबर सवाब, साल दी तहज्जुद दे बराबर सवाब। हर मस्जिद नूं अल्लाह दी ज़ात ने बरकत वाला बनाया। अल्लाह सानू ये बरकत समेटन की तौफीक नसीब फरमाए। सहाबी रसूल ने एवें तो नहीं सी कहा, महबूब असी मस्जिद के अंदर तुहाडे सामने बैठे होने, साडा ईमान ठाठा मारदा हुंदा, साडा ईमानी लैवल बढ़दा हुंदा, इंज मालूम हुंदा जिवें जन्नत रब ने साडे सामने कर दिती है। बस असी जन्नत वड़न वाले हाँ, तो जदों असी घर चले जाने हाँ, महबूब फिर यह कैफियत नहीं रहिंदी, फिर यह कैफियत नहीं रहिंदी। मस्जिद बरकत वाली जगह, अल्लाह अकबर। तो अल्लाह दी ज़ात ने ये सारिया चीज़ां बरकत वालियां बनाया। इस मस्जिद के जरिए बरकत तुहाडे तक पहुँचाई, अपनी किताब के जरिए, अपने कलाम के जरिए बरकत तुहाडे तक पहुँचाई, अपने नाम के जिक्र के जरिए बरकत तुहाडे तक पहुँचाई। अगे तुहाडा काम है कि तुसी किन्ना कुछ जिक्र करके उहदियां बरकतां हासिल करते हो। अगे तुहाडा काम है कि तुसी किन्ना कुछ जिक्र करके उहदियां बरकतां हासिल करते हो। अल्लाह अकबर। इस्लाम दा शियार बहुत बड़ा, जिहड़ा शियार किसी मजहब नूं हासिल नहीं। कोई सुबह गुड मॉर्निंग कह रहा, कोई किसी तरीके नाल मुलाकात कर रहा, कोई किसी तरीके नाल मुलाकात कर रहा, लेकिन मुसलमान दा शियार कितना बेहतरीन की आंदा, अस्सलामु अलैकुम अगे व रहमतुल्लाहि व बरकातुहू। तेरे ते सलामती भी होवे, तेरे ते रहमत भी होवे। तो जे इत्थे ही ब्रेक ला लो तो नेकियां घट जांदियां कि नहीं, तो जे किसी नूं बरकत की दुआ दे दे नेकियां वध गई। मालूम होया बरकत की दुआ अपने वास्ते भी करनी चाहिए और दूसरियां नूं भी देनी चाहिए। नबी अलैहिस्सलातु वस्सलाम अपने वास्ते भी बरकत की दुआ कर दे, हालांकि प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने बड़ियां शानां पाइयां, बड़ियां अजमतां पाइयां, लेकिन फिर भी अपने वास्ते रब कोलों बरकतां मंग रहा है। किवें?
آپ وطر پڑھ رہے ہیں تو وطراں دے اندر کی دعا کر دینا؟ اللہم اہدنی فی من ہدیت وعافنی فی من عافیت وتولنی فی من تولیت وبارک لی فی ما آتیت۔ اللہ جو تو مینوں دیتا ہے، اللہ جو تو مینوں دیتا ہے او دے اندر برکتیں پا دے۔ وبارک لی فیما آتیت، پیارے پیغمبر علیہ السلام اپنے واسطے بھی برکت دی دعا کر دے تے دوسریاں نوں بھی برکت دی دعا دیا کر دے۔ پیارے پیغمبر علیہ السلام نے کتے صحابہ نوں اے دعا دیتی، بارک اللہ لکا و بارک علیکا و جمع بینکما فی خیر۔ اللہ دے پاک پیغمبر اودوں صحابہ نوں اے دعا دیندے جدوں کوئی شادی کر لیندا، جدوں کوئی نکاح کر لیندا۔ تے ہن میں سوال تواڈے کولوں کرنا کہ نکاح دے موقع تے کنے کنے مسنون دعا دیتی ہے؟ ہاتھ کھڑے کراواں والا چند لوگ صرف نظر آؤ گے۔ بہتے لوگ یہی کہیں گے جی شادی مبارک، شادی مبارک، شادی مبارک، بس مبارک مبارک۔ لیکن اللہ دے نبی نے کیویں شادی دے موقع تے دولہے نو دعا دیتی، شادی وعدے کر والے نو دعا دیتی، بارک اللہ لکا و بارک علیکا و جمع بینکما فی خیر، کہ اللہ تانوں برکت دے اور اللہ تانوں خیر تے جمع ہون دی توفیق عطا فرمائے۔ ایسی بہترین دعا نبی علیہ السلام نے اپنے واسطے بھی برکت منگی اور دوسرے واسطے بھی برکت دی دعا کی تھی۔ پھر دعوت ولیمہ ہوئے یا عام کھانے دی دعوت ہوئے، نبی علیہ السلام دی جدوں کوئی دعوت کردا تے نبی علیہ السلام انہوں دعا دیا کر دے کہ اللہم بارک لہم فیما رزقتہم واغفر لہم وارحمہم۔ اے اللہ، اللہم بارک لہم فیما رزقتہم، اے اللہ جو تو انہاں نوں رزق عطا کیتا او دے اندر برکتاں عطا کر دے۔ کیوں جی اسی بھی کدی ولیمہ کھا کے کسی نوں یہ دعوت دعا دیتی؟ ہاں، ولیمہ کھادا، شادی مبارک کیا، لفافہ ہاتھ ہی پڑھایا تے اپنے گھر نوں ٹل۔ لیکن نبی علیہ السلام دعا دے رہا، اللہم بارک لہم فیما رزقتہم، جڑا اللہ نے تانوں رزق دیتا اللہ او دے اندر برکت عطا فرمائے۔ واغفر لہم، تے اللہ تواڈیاں غلطیاں کمیاں کوتاہیاں نو اللہ معاف کر دے۔ کیوں جی جڑا انسان عمل کردا او دے اندر کمیاں کوتاہیاں رہ جاندیاں نے کہ نہیں؟ تو کیسی عظیم الشان دعائے جدے تو آج اسی محروم ہاں۔ فرمایا اللہم بارک لہم فیما رزقتہم واغفر لہم وارحمہم، اللہ انہاں دے حال تے رحم فرما۔ اور نبی دی دعا برکت دی ملی ہوئے تو پھر لہراں بہراں نہیں ہو جاندیاں۔ اللہ دے پاک پیغمبر نے برکت دی دعا دیتی ہوئے تو پھر لہراں بہراں نہیں ہو جاندیاں۔ آؤ میں تمہیں آج ایک حدیث سناواں تے بات ختم کراں۔ حضرت عروہ بارکی رضی اللہ تعالیٰ عنہ، نام یاد رہے گا؟ اگلے جمعے پوچھ لواں کی دسیا والا میں لو تمہیں ہون ہی نہیں پیا ہوندا۔ عروہ بارکی، عروہ بارکی رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دے کول بیٹھے نے، آپ نے ایک دینار کڈیا، آپ فرماندے نے جائے دی ایک بکری لے کے، جائے دی ایک رات دھیان نال سنیا جائے۔ کچھ جمعہ تو میں تمہیں ایک حدیث بڑے دھیان نال سنا کے جانا تاکہ اچھے طریقے نہ یاد ہو جائے۔ آپ فرماندے نے یہ ایک بکری لے کے آ، صحابی نے دینار پھڑیا، منڈی گئے، سودا کیتا تے ایک دینار دی ایک دی بجائے 2 بکریاں خرید لی۔ نبی علیہ السلام نے کنیاں بکریاں لین بھیجا؟ ایک، تے صحابی نے کنیاں خرید لیاں؟ معلوم ہویا ایک بکری دی قیمت کنی سی؟ آدھا دینار۔ تے انہوں چاہیے تے یہ سی نا کہ ایک بکری لیا کے نبی علیہ السلام نو دیندا تے نال آدھا دینار بھی واپس کر دیندا، لیکن اس صحابی نے آدھا دینار واپس نہیں کیتا، انہیں پورا دینار واپس کیتا، انہیں پورا دینار واپس کیتا۔ کیویں؟ 2 بکریاں خریدیاں، واپس آ رہا، رستے دے اندر ایک گاہک مل گیا، انہیں کہا پا بکری بیچنی ہے؟
उन्हें कहा जी वेचनी है। किन्ने दी है? 1 दिनार दी। उन्हें कहा लियाओ दियो। उन्हें दिनार दिता, एक बकरी लई ते राह पिया, दिनार भी बच गया ते बकरी भी। लिया के नबी अलैहिस्सलातु वस्सलाम नूं बकरी भी पेश कर दी, दिनार भी पेश कर दिता। हुण सुभान अल्लाह तुसीं बड़ी आंदे हो, पर हजे अगला जिहड़ा तुहानूं फार्मूला सुनाना ना, फिर तुहाडे रोंगटे खड़े हो जाने। दिनार भी आ गया ते बकरी भी आ गई। आप फरमांदे ने उर्वा खैर ही है ना, बकरी भी ले आंदी आ ते दिनार भी ले आंदा ही। सारी गल सुनाई कि मैं 2 बकरियां खरीदियां, रस्ते च गाहक मिल गया, एक मैं वेच दी महबूब, दिनार भी आ गया, बकरी भी आ गई है। तो मुनाफा कितना लिया वाला सहाबी ने? अद्धो अध, डबल मुनाफा लिया, डबल। वो सहाबी ने डबल मुनाफा लिया, डबल दूने कीते ने। और तुहाडे मुआशरे के अंदर भी कई ऐसे कारोबार ने मैं जानना, हाँ जी, डबला तो भी ज़्यादा मुनाफा लोग कमाते ने, उधर कोई भी ध्यान नहीं करता। जो मोबाइल आया सी ना, आ बटन वाला मोबाइल आया, यदा माइक खराब हो जाता सी तो माइक चेंज करवाने वास्ते जाते सन, किन्ने पैसे लेंदे सन? 200। तो माइक किन्ने दा होंदा सी? 5 रुपए का। अस्तगफिरुल्लाह, एडा महंगा। 36 रुपये दर्जन हजरत। 3 रुपए का माइक आउंदा सी, 200 का लगा के देंदे सन या 300 का लगा के देंदे सन। किन्ने % कमाया? वो भी छड़ दिओ, दौर लंघ गया। डॉक्टर ते आ जाओ, डॉक्टर एक पर्ची लिख के दिंदा, दुकान का किराया दिंदा, बिजली का बिल दिंदा, किन्ना खर्चा आउंदा पर्ची ते? किन्ने % कमाई करदा? यार जे कोई माड़ा बंदा करियाने वाला वो 5 रुपये चीनी दे रेट वध ला लवे, उन्हें 20,000 जुर्माना करन टुर पैंदे। हजरत उर्वा बारकी ने डबल मुनाफा लिया। हजरत अल्लाह दे पाक पैगंबर ने दुआ दी है, अल्लाह तेरे काम दे अंदर बरकतां नाज़िल फरमाए। फिर सहाबी आंदे ने ऐसी बरकत पई, उस बरकत का रिजल्ट भी सुन लो। सहाबी आंदे ने जो नबी की दुआ मिल गई, उस तो बाद मैं जेड़ा भी कारोबार किया, भावें मैं मिट्टी नूं हथ लाया, अल्लाह ने मेरे वास्ते सोना बना दिता। नबी की दुआ की बरकत है। तो पिछे बुनियाद की है? डबल मुनाफा। अज के बाद घट मुनाफा। अपने बीवी बच्चों का हक नहीं मारना, अपने बच्चों नाल ज़्यादती नहीं करनी, मुनाफा चंगा ठीक ठाक लेना जिन्ना लै सको। अल्लाह अकबर। नबी अलैहिस्सलातु वस्सलाम ऐसे बंदे नूं बरकत की दुआ दी है, अल्लाह तेनू बरकत दवे। तो सहाबी रसूल आंदे ने फिर मैं मिट्टी नूं भी हथ लाया, अल्लाह ने सोना बना दिता। अल्लाह दे हजूर दुआ है, अल्लाह साडे आमाल दे अंदर भी बरकतां नाज़िल फरमाए। सुभान रब्बिका रब्बिल इज़्ज़ति अम्मा यसिफून।